آپ صدیق آخیا، بیٹا بھی پیغمبر انہوں صادق آخیا، اے صادق بھی تے صدیق بھی دونوں لقب نبیاں نو دتے، مگر جدو نمبر آیا محمد کریم دی سنت دا اللہ پاک فرماندا ہے صدیق دا لقب بھی منتقل کیتا نبی دے شاگرداں ول، صادق دا لقب بھی منتقل کیتا محمد دے شاگرداں ول، دونوں لقب دتے محمد کریم دے شاگرداں نو، فرمایا اولئک هم الصادقون اولئک هم الصدیقون۔ صدیق بھی بنیا محمد دا شاگرد، صادق بھی بنیا محمد دا شاگرد۔ پہلے انبیاء نو لقب ملیا رشد و ہدایت دا، اللہ پاک نے وہ لقب منتقل کر کے محمد کریم دے شاگرداں نو دتا تے فرمایا اولئک هم الراشدون۔ اے میرے پاک پیغمبر تیری صحبت تے سنگت وچ بیٹھن والے سارے لوگ، چاہے وہ چچرا ہوئے، چاہے اکھیاں دا چنا ہوئے، چاہے اکھیاں تو نہ بینا ہوئے، چاہے پیروں ننگا تے گلوں ننگا ہوئے، چاہے ابو بکر صدیق ہوئے، چاہے بلال ہوئے، چاہے صہیب ہوئے، چاہے ابو سفیان ہوئے، چاہے امیر معاویہ ہوئے، چاہے نویں ہون تے چاہے پرانے ہون، چاہے بے گانے تے بھاویں جگانے ہون، چاہے اپنے تے بھاویں پرائے ہون، بھاویں الٹے تے بھاویں پلٹے ہون، بھاویں اگے آن تے بھاویں پیچھے آن، میں اللہ پاک کو قسماں لا میرے پیغمبر اولئک هم الراشدون۔ تیرا ایک ایک صحابی راشد بننے دے قابل ہے۔ اللہ اللہ۔ اچھا درود و سلام، درود آئے تے نبیاں تے، سلام آئے تے بولو درود آندے اللہ والوں تے کنا ہوتے نبیاں تے، سلام آمین اللہ والوں تے کنا ہوتے نبیاں ہوتے، مگر جدو محمد کریم دا نمبر آیا اللہ پاک فرماندا هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ اے درود و سلام پہلے انبیاء تے میں بھیجدا رہا، مگر او میرا پاک پیغمبر محمد کریم جدا تیری سنت چل پئی، تیری سنت دیاں چادراں جنہاں نے پا لیاں، جنہاں تے محمد کریم دی صحبت دے لطف اٹھا لے، تے پیغمبر دی سیرت دیاں جھلکاں، پیغمبر دی لطافت دیاں جھلکاں، پیغمبر دی نشست دیاں جھلکاں، پیغمبر دی عصبت دیاں جھلکاں، پیغمبر دے حسن دیاں جھلکاں، پیغمبر دے کردار دیاں جھلکاں، پیغمبر دے رفتار دیاں جھلکاں، پیغمبر دی حلوت دیاں جھلکاں، پیغمبر دی خلوت تے جلوت تے طلعت تے سرکت دیاں جھلکاں، پیغمبر دی امانت دیانت خطابت ولایت قرات دیاں جھلکاں، پیغمبر دی تلاوت تے حجت تے بجت تے لجت تے حجت تے رحمت دی جھلکاں، پیغمبر دے عنوان قرآن بیان عنوان احسان اتقان دیاں جھلکاں، پیغمبر دی لطافت دیاں جھلکاں، پیغمبر دے نظر و فکر دیاں جھلکاں، پیغمبر دے حنین و بدر دیاں جھلکاں، پیغمبر دے عشاء و فجر دیاں جھلکاں، پیغمبر دے ظہر و عصر دیاں جھلکاں، پیغمبر دے سفر تے حضر دیاں جھلکاں، اے جھلکاں چاندیاں چاندیاں میرے پیغمبر وہ بھی اس مقام تے پہنچ گئے جدو تیرے اوتے میں درود بھیجنا، تیرے صحابیاں تے بھی درود بھیجنا۔ ایک طریقہ اللہ پاک نے جمال محمد کریم دے تقدس تے رعنائیاں نو معلوم کرن دا اے طریقہ دسیا ہے کہ پہلے انبیاء دا اثر بھی دیکھو، محمد کریم دی تعلیم، محمد کریم دی سیرت تے سنت تے کردار دا اثر بھی دیکھو۔ 1,24,000 پیغمبر دے تمام اثرات